سلام پاکستان اوئے ادھر ہی چنڈا اچھا ادھر ہے اے چنڈا پھڑ تے میں واشروم ہو کے اوکے اوکے ہاں تسی ہو آو یار چنڈا لے انجو کے تے پیسے نہیں ہے تے انج کرنے ہمسایا تے ایناں تے این دے ڈنڈے تو چنڈا لا لینے اینو کیڑا نظر ہونا مگر اونوں محسوس ہو جانا کہ ڈنڈا خالی ہے نہیں تے کم کرنے شلوار تے ہے ہی اے چنڈے جگہ تے پا دینے اون دے ڈنڈے تے اونوں کیڑا نظر ہونا اوکے اوکے چلو چل چل پاکستان زندہ باد پاکستان زندہ باد یہ وطن تمہارا ہے تم ہو باسبان اس کے اویا کی کرن نے دل دل پاکستان گردہ گردہ پاکستان جا جا چنڈا کتے گیا ہے چنڈا ہے میرے وطن دا چنڈا چنڈا نہیں ہے ماما چنڈا گلا کے لے گئی تو شلوار ٹنگی ہے